السلام علیکم دوستو، ایس ٹائم میں پیر وارث شاہ دے دربار تے آں۔ ایہہ والا منظر جیہڑا ضرور ویکھو۔ ایہہ چھوٹے چھوٹے بچے حقہ لے کے آ رہے نیں۔ ایہہ ویڈیو بڑی مزیدار ویکھن والی اے، ضرور ویکھو۔ پتر سنا بھائی، ٹھیک ٹھاک؟ کی ناں آ اپنا؟ احمد علی۔ ماشاءاللہ، ایتھے آ میرے کول، ایس پاسے بہہ، ایتھے ای آ جا اگے، ایتھے آ جا، آ جا، آ جا، ایتھے میرے کول آ جا۔ گل سن، ایہہ حقہ آپ پایا اے؟ واہ بھائی واہ۔ لو جی، ایہہ احمد علی نوں پتہ لگا ایس گل دا بئی اویس نے حقہ پینا اے، تے سپیشل حقہ پا کے نا آپ ای تے تیار کر کے تے حقہ پا کے لیاندا اے۔ واہوا کوئی ادھا پونا گھنٹہ ہو گیا، اودوں بیٹھیاں گل ہوندی سی بئی اینا کو ٹائم ہو گیا۔ تے اساں آکھیا بئی حقہ لبھے نا تے چڑھا کے حقہ، حقہ پئی ہوندی سی۔ تے اوہ اسی آپس چ گل کرنے آں پئے۔ تے اوہ احمد علی نے گل سنی تے ایہنے ایہہ نہیں آکھیا کہ میں لیاؤن لگا۔ تے اوہ ایہہ فیر نا ٹر گئے نیں اوسے ویلے ای۔ تے ایہہ ہن حقہ پا کے نا تے اگ شگ رکھ کے تے سوہنا حقہ تماکو سارا کجھ جناب کلیئر کر کے تے لے کے آندا۔ ہن انعام دا تے حقدار اے نا، ہن ویڈیو دے وچ انعام نہیں دینا تے اونج بھئی احمد علی تیرا انعام بندا اے بھئی۔ احمد ناں ای اے نا، ماشاءاللہ جیوندا رہے بھئی۔ ہور ساری خیر؟ کیہڑی کلاس چ پڑھدے او؟ نائنتھ چ؟ واہ بھئی، منڈا سمجھدار اے۔ ایہہ فیر کم اونج وی سمجھدار والا کیتا اوہنے۔ تے نالے پڑھدا اے ماشاءاللہ، تے پڑھے لکھے بندے چ تے میرے جیہے انپڑھ بندے چ فرق تے بڑا ہوندا اے نا۔ احمد علی پڑھیا لکھیا اے بھائی۔ چلو اللہ۔ مینوں سیالکوٹوں نکلن لگیاں میرے اک دوست نے آکھیا کہ گھمن صاحب، حقے توں بغیر تہاڈا جھٹ وی نہیں لنگھدا، تے آہ حقہ اپنے نال لے آئیو ہاں۔ تے میں اوہنوں آکھیا سی، میں گل سن، ایہہ اتوار والے دن میرے کول اینے پروہنے آؤندے نیں، تے کنے کو پروہنے اپنے نال حقہ لے کے آؤندے نیں؟ اوہ جیہڑے آؤندے نیں، اوہناں نوں اگوں حقہ، پانی، چاہ، روٹی، ہر شے لبھدی ہوئی اے نا۔ تے میاں صاحب نے وی آکھیا سی بئی رزق پلے نہیں بنھدے۔ پنچھی تے درویش، تقویٰ جنہاں نوں رب تے رزق اوہناں نوں ہمیش۔ ہاں جی۔ تے گل ایسے طرح وے بئی چلو مینوں درویش نہ سمجھو، پنچھیاں کوئی سمجھ چھڈو، اوہی تقویٰ اے نا رب تے، تے ہر شے پئی لبھدی۔ میرے نال جناب شانی خان صاحب بیٹھے نیں، اسامہ بھائی بیٹھے نیں، میرے نال واصف بھائی بیٹھے نیں، اور جناب دا ناں کی؟ عبداللہ۔ حسن علی خان۔ حسن علی خان صاحب۔ ایہہ سارے خان اکٹھے ہوئے نیں۔ سید وارث شاہ رحمت اللہ علیہ دے دربار تے اسی ایس ٹائم اوس احاطے دے وچ بیٹھے آں۔ ایہہ ایسے پنڈ دے وسنیک نیں۔ اینا پیار ایہناں میرے نال کیتا اے، اینی محبت کیتی اے، اینی ایہناں میری سیوا کیتی اے کہ میں کنیاں کو چیزاں اور کنیاں کو شیواں گن گن کے تہانوں گنا گنا کے دساں کہ میرے نال ایہناں نے کنج دا تعاون کیتا اے۔ تہاڈا ساریاں دا بہت بہت شکریہ خان صاحب۔ تہاڈیاں محبتاں، تہاڈا پیار انشاءاللہ مینوں یاد رہے گا۔ ایتھوں دے لوکاں دے وچ ایہہ چیز شامل اے کہ خدمت گزار نیں، ملنسار نیں، پیار کرن والے نیں۔ جیہڑے آؤندے نیں پروہنے، ان نون پرسن we آئی جان، اوہناں نال وی بڑی محبت کردے۔ تو جیہڑی اگے گل پئے کرنے آں بئی 100 کوہ دور جا کے تے اوہ اپنی مجھ دا ای ددھ پیوی دا نا، تے اوہ انج پیوی دا فیر۔ باقی ملنے آں اک نویں ویڈیو دے نال، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔